لعب ولغو إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ جتنا احباب تشریف فرمائی ہوئے تمام احباب درود شریف پڑھ گنو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تکبیرات و تمجیدات، تسبیحات، توضیحات اللہ رب ذوالجلال والاکرام دی ذات واسطے خاص لائق اور زیبا ہیں۔ اللہ تعالیٰ دی تعریف تو بعد انگنت لا تعداد بے شمار بے حد و بے حساب ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ بے شمار درود و سلام ہومن امام الہدا، امام الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، اجمل الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقدسہ پاکیزہ عظیم ہستی تے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد انتہائی قابل احترام معزز سامعین کرام، بھائیو، دوستو، مسلمان ساتھیو، اساں تساں تمام احباب اور بالخصوص بھائی عبدالقدیر صاحب مبارکباد دے مستحق ہیں۔ ان دی وجہ ہے جو لوگ ای خوشی دے پروگرام تے شادی دے نظام تے کوئی گلوکار سڑویں دے، کوئی موسیقی دے پروگرام کرویں دے، ماشاءاللہ اساں تساں تمام احباب بالخصوص عبدالمجید خان اور انہیں دا بیٹا عبدالقدیر صاحب دی شادی ہے، نکاح دے موقع تے، شادی دے موقع تے اللہ تعالیٰ انہیں دی شادی کو، انہیں دے نکاح کو مبارک بناوے، انہیں دی شادی دے اندر اللہ تعالیٰ برکت نصیب فرماوے۔ حقیقت مسلمان دی خوشی بھی ایویں ہونی چاہی دیئے جو خوشی دے اندر بندے کو اللہ دا قرآن پڑھنا چاہی دے اور نبی علیہ السلام دا فرمان سننا چاہی دے۔ ماشاءاللہ میں تساں چوٹی بالا دے تمام احباب، تمام مسلمانوں کو مبارکباد دینا۔ اللہ تعالیٰ تمام مسلمانوں کو ایو جے پروگرام رکھن دی توفیق نصیب فرماوے۔ اور حقیقت بات ہے جری خوشی دے ہوتے، جری شادی دے ہوتے رب دا قرآن پڑھیا ونجے، اللہ پاک اون جوڑے دے اندر برکت نصیب فرما دے لے۔ دنیا دے اندر بھی برکت ہے، تا آخرت دے اندر بھی برکت ہے، اور اون گھر دی چار دیواری دے اندر بھی اللہ تعالیٰ برکت نصیب فرمائیں دے۔ حضرات، میں طالب علم نے تہاڈے سامنے اللہ تعالیٰ دی مقدس کلام تو ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ تعالیٰ نے کلام مقدس دے اندر، قرآن مجید دے اندر ارشاد فرمایا بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا۔ تو سا تمام احباب توجہ کرے سو، کیونکہ این وقت جیری گفتگو تو آدھے سامنے تھی دی پئی ہے، یا اللہ دے قرآن دی ہے یا نبی علیہ السلام دے فرمان دی ہے، لہذا تو سا تمام احباب بہے ونجو، انتظامیہ دو نہ دیکھو، اے انتظام تھی دے راسن چل دے راسن۔ تمام احباب کنے التماس ہے جرے دوست بھرا کھڑے ہوئے ہوئے وہ پنڈال دے اندر تشریف رکھو، دل جمی نال تشریف رکھو، اور جڑے ویلے تسا توجہ نال رب دا قرآن سن سو، سنے محبوب دا فرمان سن سو، اللہ تعالیٰ تو ہاں کو ایمانی اور دلی سکون عطا فرمائے سی۔ حضرات، اللہ رب العالمین نے سورۃ الاعلیٰ دے اندر ارشاد فرمایا بل تؤثرون الحیات الدنیا، بلکہ تساں
دنیا کو ترجیح دینے وے والآخرت خیر و ابقا، حالانکہ ایمان والے ہو تہاڈے علم وچ ہونا چاہیے دنیا فانی ہے، آخرت دی زندگی باقی رہن والی ہے۔ معلوم تھی نہیں دنیا دی اللہ تعالیٰ دے نزدیک کوئی حیثیت کوئی نہیں۔ اگر یہ دنیا دی اللہ تعالیٰ دے نزدیک مچھر دے پر دے برابر بھی قدر و قیمت ہووے ہا، مچھر دے پر دے برابر اللہ تعالیٰ دے نزدیک یہ دنیا دی حیثیت ہووے ہا تو اللہ تعالیٰ کدے ہی کافر کو ایک گھوٹ پانی دا نصیب نہ کرے ہا۔ نبی علیہ السلام نے ارشاد فرمائے لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوضۃ ما سقا کافرا منها شربۃ ماء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دا دوجا ارشاد، آپ علیہ السلام نے ارشاد فرمائے کائنات والے ہو یہ دنیا دی زندگی آخرت دی زندگی دے مقابلے دے اندر ایک قطرے پانی جتنا بھی حیثیت نہیں رکھ دی۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا واللہ مد دنیا فی الآخرت الا مثل ما یجعل احدکم اصبعہ فی الیم فلینظر بما یرجع۔ ایک بندہ تو آدھے وچوں اگر دنیا دی حیثیت سمجھنا چاہندے دریا نہر دے پانی دے اندر وہ اپنی انگل بوڑ کے جڑے ویلے باہر کٹ سی تو توجہ نال اپنی انگل کو دیکھے جو ان دی انگل دے اتے کتنا پانی لگ کے وال سمندر تے دریا دے پانی دے اندر گئے۔ مثال دے طور دے اتے اگر ایک بندہ پانی دے اندر اپنی انگل بوڑ کے وال باہر کٹے ایک قطرہ پانی دا ان دی انگل دے اتے لگ سی۔ نبی علیہ السلام نے ساکوں دنیا دی حقیقت سمجھائیے، دنیا دی حیثیت سمجھائیے، یعنی جتنا پانی تو آدھی انگل دے اتے انگلی دے اتے لگ سی ای پانی دے قطرے جتنا بھی اللہ تعالیٰ دے نزدیک ای دنیا دی حیثیت کوئی نہیں۔ تشبیہ دیتی گئی ہے دنیا کو پانی دے قطرے دے نال اور آخرت دی زندگی کو تشبیہ دیتی گئی ہے سمندر دے نال۔ معلوم تھی نے دنیا دی زندگی ایک پانی دے قطرے دے مانے دے، آخرت دی زندگی سمندر دے مانے دے، لہذا ساکوں ای فانی دنیا نال پیار نہیں کرنا چاہیدہ بلکہ آخرت نال پیار کرنا چاہیدہ اور آخرت دی زندگی کو ترجیح دیونی چاہیدی ہے۔ چاند نکتے اللہ دے قرآن چو بیان کر کے میں اپنی بات آگتے چلے ساں، اگر تسا احباب توجہ کی تھی تو میری گفتگو تو حقو ضرور سمجھ آؤ سی، اگر میری بات تو حقو سمجھ آوے تو تسا تمام دے تمام سبحان اللہ آکسو، کیا آکسو؟ اگر میری بات سمجھ نہ آوے تو تسا انہا للہ آکسو، میں کو پتہ لگوے سی جو میری بات تو حقو سمجھ نہیں اندے بھائی۔ اگر میں نہ سمجھا سکسا تو قاری صاحب دی ذمہ لے سا، قاری صاحب تو حقو ضرور سمجھے سی۔ حضرات این دنیا دی اللہ تعالیٰ دے نزدیک کوئی حیثیت کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے تو این دنیا دا ذکر ہی کوئی نہیں کیتا۔ مثال دے طور تے اگر ایک بندے دے سامنے تو ایک چیز دا ذکر کرو نا، وہ اکسی یار این شاید میرے سامنے ذکر نہ کر، اے چیز میں کو چنگی نہیں لگ دی، اے چیز میری طبیعت کو نہیں بھاندی۔ معلوم تھی دے دنیا اللہ کریم کو چنگی نہیں لگ دی، اگر اللہ تعالیٰ کو اچھی لگ دیئے چنگی لگ دیئے تو آخرت چنگی لگ دیئے، کیونکہ جنت بڑی قیمت والی شے ہے، جنت بندے کو آخرت دے اندر مل سی۔ دنیا اللہ تعالیٰ کو چنگی نہیں لگ دی، دنیا دی کوئی قدر و قیمت کوئی نہیں اللہ تعالیٰ دے نزدیک۔ اگر اللہ تعالیٰ دے نزدیک قدر و قیمت ہے تو آخرت دی قیمت ہے، جنت دی قدر و قیمت ہے۔ دنیا فانی ہے، جنت والی زندگی ہمیشہ والی ہے۔ دعا کر اللہ تعالیٰ تائکو میں کو آخرت دی زندگی نال پیار نصیب فرماوے اور آخرت دی زندگی دی تیاری کرن دی توفیق نصیب فرماوے۔ اللہ تعالیٰ دا قرآن ہے پہلا نکتہ جو یہ دنیا دا اللہ کریم نے ذکر ہی کوئی نہیں کیتا۔ سورۃ المومنون ہے 18واں سپارے اور 18ویں سپارے دا پہلا صفحہ ہے۔
اللہ تعالیٰ نے جتھا انسان دی تخلیق دا ذکر کیتے، انسان دی پیدائش دا ذکر کیتے، اللہ پاک فرمے دے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین۔ یہ پوری آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے انسان دی تخلیقی مراحل کو بیان فرمائے۔ فتبارک اللہ احسن الخالقین، اللہ فرمائے دے میں اچھی تخلیق کرن والا ہوں، میری بناوٹ دا، میری تخلیق دا اور میری قدرت دا، میری طاقت دا دنیا کائنات دی کوئی فیکٹری اور کوئی ہستی مقابلہ نہیں کر سکتی۔ اللہ تعالیٰ نے انسان دی تخلیق دا ذکر کیتے، حق بندہ جو جرے والے انسان پیدا تھی گئے تو اللہ پاک ان دی زندگی دا ذکر کر رہا، ان دے بچپن دا ذکر کر رہا، ان دی جوانی دا ذکر کر رہا نہیں، بلکہ اللہ تعالیٰ نے ان دی تخلیق دے فوراً بعد اگر ذکر کیتے تو ان دی موت دا ذکر کیتے۔ یہ ہے سے کوئی نا، میری بات تو آپ کو سمجھ آندی بھی ہے نا؟ ہاتھ کھڑا کرو جنہیں کو سمجھ آندی بھی ہے۔ اللہ تعالیٰ تو آپ کو جزائے خیر عطا فرماوے۔ میری دعا ہے اللہ تعالیٰ تو آپ کو ہی سال مکہ مدینہ دی زیارت نصیب فرماوے۔ حضرات این دنیا دی کوئی حیثیت نہیں اللہ تعالیٰ دے نزدیک، این دنیا دا تو اللہ پاک نے ذکر ہی کوئی نہیں کیتا۔ فوراً اگو اللہ پاک نے اعلان فرمائے ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون۔ یہ ہوئی پہلا نقطہ۔ دوسرا نقطہ سن، جو اللہ تعالیٰ دے نزدیک این دنیا دی کوئی حیثیت نہیں، اگر حیثیت ہے تو آخرت والی زندگی دی حیثیت ہے۔ اللہ تعالیٰ نے سورہ ملک دے اندر اور سورہ ملک دی آیت نمبر 2 دے اندر اعلان فرمائے الذی خالق الموت والحیات۔ توجہ ہے، خالق الموت والحیات۔ حاکے بندہ جو اللہ پاک پہلے زندگی دا ذکر کر رہا، کیونکہ جرے ویلے اسا ماں دے پیٹ کو باہر اندے ہیں، اسا کو پہلے زندگی مل دی ہے نا حضرات، سا کو پہلے زندگی مل دی ہے یا موت مل دی ہے؟ پہلے زندگی مل دی ہے نا۔ حاکے بندہ جو اللہ پاک پہلے زندگی دا ذکر کر رہا، لیکن اللہ تعالیٰ نے این زندگی دا ذکر نہیں کیتا، پہلے کیڑی چیز دا ذکر کیتے؟ بولو، پہلے کیڑی چیز دا ذکر کیتے؟ موت دا۔ اللہ سیاں حق تے بندہ جو پہلے حیات دا ذکر کر رہے ہیں، زندگی دا ذکر کر رہے ہیں، اللہ فرمائے دے اتھائی نقطہ ہی جو میں رب دے نزدیک اگر حیثیت ہے، قدر و قیمت ہے تو آخرت دی زندگی دی ہے۔ لہذا موت پہلے ای واسطے ذکر کیتم جو اے زندگی موت دی امانت ہے، اے زندگی موت دی امانت ہے، اور او زندگی نہیں ہوندی جیڑی موت دی امانت ہوئے، او زندگی نہیں ہوندی جیڑی زندگی دے اندر اٹھ دیں بہن دیں، سفر دے اندر، حضر دے اندر، خوشی دے اندر، غمی دے اندر موت دی فکر ہوئے۔ اللہ فرمائے دے اے زندگی نہیں جیڑی موت دی امانت ہے، اصل زندگی تا آخرت دی زندگی ہے۔ اللہ فرمائے دے آخرت دی زندگی دی تیاری تیرے ذمہ، اور تک دنیا کائنات دے اندر عزت عطا کر دے ون میں رب کریم دے ذمہ ہے۔ آکھو اصل زندگی آخرت والی زندگی ہے، اصل زندگی آخرت والی زندگی ہے۔ تریجا نقطہ سن اللہ دے قرآن دا، آخری سپارہ سورت دا نا ہے عبس۔ سورت دا نا ہے کیا ہے؟ سورت العبس۔ اللہ تعالیٰ نے انسان دی تخلیق دا ذکر کی تھے۔ اللہ فرمائے من ای شیء خلقہ من نطفت خلقہ فقدرہ ثم السبیل یسرہ۔ اللہ فرمائے میں انسان دی پیدائش کی تیئے، انسان دا معاملہ آسان کر دیتم۔ حق تے بندہ پیدائش دے بعد مالکہ زندگی دا ذکر کر رہے ہاں۔ اللہ فرمائے زندگی دا ذکر این واسطے نمی کیتا جو این دنیا دی زندگی دی میرے نزدیک کوئی حیثیت کوئی نہیں، اگر حیثیت ہے تا آخرت دی زندگی دی حیثیت ہے۔ ثم السبیل یسرہ، فوراً اللہ کریم نے اعلان فرمائے فَأَمَاتَهُ فَأَقْبَرَهُ فَأَمَاتَهُ فَأَقْبَرَا۔ موت دا ذکر پیا تھیندے تو قبر دا ذکر پیا تھیندے۔ معلوم تھیندے وہ دنیا دے اندر رہن والا مسلمانہ اگر تک وہ دنیا دی عزت چاہی دیئے اور آخرت دی زندگی دی عزت چاہی دیئے، اگر چاہندی جو میں دنیا دے اندر بھی کامیاب تھی ونیا، آخرت دے اندر میں کو جنت والی ہمیشہ والی زندگی تھی مل ونجے، اللہ فرمائے دے دنیا دے اندر رہن والا مسلمانہ آخرت دی تیاری تیرے ذمہ، جنت دی ہمیشہ والی زندگی نصیب فرما دے ون میں رب کریم دے ذمہ۔
اللہ تعالیٰ دے نزدیک بھی دنیا دی کوئی حیثیت نہیں، اور ان دے رسول دے نزدیک بھی دنیا دی کوئی حیثیت نہیں، اور ان دے رسول دے صحابہ دے نزدیک، نبی دے یار دے نزدیک بھی دنیا دی کوئی حیثیت کوئی نہ ہے۔ کائنات والے ہو، اگر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے یارے کو اللہ پاک نے مقام دیتا ہا، شان دیتا ہا، عظمت دیتی ہے، رضی اللہ عنہم و رضو عنہ دے تمغے اللہ کریم نے عرش تو دیتے ہن، او چل دے زمین دے ہوتے ہن، انہیں دے چلن دے آوازاں اللہ کریم جنت کو سنویں دہا، انہیں حلال نال پیار کیتا ہا، ہی وجہ کنے جو انہیں دے نزدیک ای دنیا دی کوئی حیثیت کوئی نہ ہے، اگر انہیں حرام کنو پرہیز کیتا ہا وجہ یہ ہے جو انہیں دے نزدیک ای دنیا دی کوئی حیثیت کوئی نہ ہے، اگر انہیں دنیا دے اندر ظلم دے بازار گرم نہ کیتے ہن، ایک دوجہ دا حق نہ کھا دہا، ہمسائیں دا حق نہ کھا دہا، مسلمانے کو تنگ نہ کیتا ہا، نہ اللہ دی نافرمانی کیتی ہے، نہ رسول دی نافرمانی کیتی ہے، نہ دولت نال پیار کیتے، نہ ای دنیا دی زندگی نال پیار کیتے، جر والے آخرت انہیں دے سامنے آئیے، انہیں بچے قربان کر دیتن، انہیں وطن قربان کر دیتن، انہیں دھن دولت قربان کر دیتی ہے، وجہ یہ ہے اللہ فرمائے دے کائنات والے ہو، انہیں دے نزدیک ای دنیا دی زندگی دی حیثیت کوئی نہ ہے، اگر حیثیت ہے تو صرف آخرت دی حیثیت ہے، جن دی وجہ کنے انہیں اپنی جان قربان کر دیتی، انہیں وطن دیس قربان کر دیتا۔ اللہ فرمائے دے کائنات والے ہو، والو میں کیوں نہ آکھا جو چل دے زمین دے ہوتے ہن، انہیں دے چلن دے آوازاں، میں اللہ کریم جنت کو سنویں نہ ہمیں، او چل دے مکہ مدینے دے اندر ہن، میں اللہ عرش تو اعلان کرے نہ ہمیں، اولائکہ ہم الفائزون، اولائکہ ہم الصادقون، اولائکہ ہم المتقون۔ او دنیا کائنات دے اندر رہن والے لوگوں، اگر تساں دنیا دے متقیوں پرہیزگار بندے دیکھن، میرے نبی دے یاریں تو دیکھو، دنیا دے بادشاہ ولی نہیں تھی سکدے، دنیا دی زندگی نال پیار کرن والے ولی نہیں تھی سکدے، اگر دنیا کائنات دے اندر تساں ولی دیکھن، متقی دیکھن، کامیاب تھیون والی جماعت دیکھنی ہے، اللہ کریم دی جماعت دیکھنی ہے، اللہ فرمائے دے او دیکھو میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاریں دو، میں انہیں کو صداقت دے سردار ای وجہ کنے بنایا ہا، انہیں کو عدالت دا سردار ای وجہ کنے بنایا ہا، سخاوت دا سردار ای وجہ کنے بنایا ہا، شجاعت دا بہادری دیاں سرداریاں ای وجہ کنے دیتے ہن، جو انہیں دے نزدیکی دنیا دی حیثیت نہ ہے، اگر حیثیت ہے تو یا جنت دی حیثیت ہے یا آخرت والی زندگی دی حیثیت ہے۔ اللہ فرمائے دے میرے نزدیک بھی دنیا دی کوئی حیثیت نہیں، اور میرے نبی دے نزدیک بھی دنیا دی کوئی حیثیت نہیں۔ اللہ اکبر، المثال یتضح المقال، یہ تسا دے دے ہو سو جلے آپتے چی تسا محفل لا باندے ہو، ہوں لے تسا جیری گال کریں دے ہو، بعد جو مثال ضرور دینے ہو، وجہ ہے جو مثال نال بات گفتگو سمجھ آندی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بہت سارے مثالاں دیتن، اللہ پاک نے تیکوں میں کو مثال دیتی ہے جو یہ دنیا فانی ہے، دنیا دے فانی ہون دی مثال اللہ پاک نے تیکوں میں کو اپنے گھر چی سمجھائی، کاروبار چی سمجھائی، حتیٰ کہ اللہ پاک نے کھیتی باڑی دے انداز دے اندر بھی یہ مثال سمجھائی۔ میں قرآن پڑھ دا تو مثال سمجھ، دعا کر اللہ پاک تیکوں میں کو آخرت دی زندگی دی تیاری کرن دی توفیق نصیب فرماوے۔ اللہ دا قرآن ہے، 27 سپارہ ہے، سورت دنا سورت الحدید ہے۔ اللہ کریم نے اعلان فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما۔
اللہ فرمائے دے دنیا دے اندر رہن والا مسلمانا میں تکو اپنے جسم دے اندر بھی تکو تیرے جسم دے اندر بھی این دنیا دے فناہ دی مثال سمجھا دیتی میں اللہ فرمائے دے اے سورج جرا طلوع تھی نہ کھڑے جرا لہندہ کھڑے اے بھی زبان حال نال تکو پیا دسیں دے جو میں طلوع پیا تھی نا میں ایک جہڑے غروب تھی ونجنے او دنیا دے اندر رہن والا انسانا مسلمانا ایک جہڑے تیری پیدائش تھئیے پیدائش دے بعد ول ایک جہڑے جوانی آ ونجنیے جوانی دے بعد ول تیری اتے بڑھے پا ونجنے بڑھے پہ دے بعد جرے ولے تیری اتے موت آ ونجنیے موت دے بعد مار کے تکو چاہ کے قبر دے اندر دفن کر دیونے سال تئیں 2 سال تئیں تیری قبر دا نشان رہنے ان دے بعد جو ہی سیلاب آونے یا بارشاں آونن اللہ فرمائے دے تیری قبر دا نشان موکویسی لوگ تکو یاد کریں دے رہسن چند سال گزرن دے بعد تکو دوست یاد کرے سن پرائے یاد کرے سن صدی گزرن دے بعد پرائے پیچھے اپنے رشتہ دار بھی تکو بھولوے سن اللہ کریم نے اعلان فرمائے مسلمانا لہذا اس دنیا دے اندر تو بھولوے سے جر ویلے صدی گزروے سی جر ویلے نسلیں دے نسلیں آباد تھی ویسن تیرا نا چاون والا بھی کوئی نہ ہو سی تیرا ذکر کرن والا بھی کوئی نہ ہو سی والا ایمیں پتہ لگ سی جو فلانت دنیا دے اندر آیا بھی کوئی نہ ہو اللہ کریم فرمائے دے اگر تو اپنا نا باقی رکھنا چاہنی اگر اپنی زندگی ہمیشہ والی بناون چاہنی مالک فرمائے دے دنیا نال پیار نہ کر آخرت نال پیار تیرے ذمے اور تیری قبر کو جنت دا ٹکڑا بنا دے ون میں رب کریم دے ذمے مسلمان مثال سمجھ اللہ کریم نے مثال تک میں کو کیا سمجھائیے مالک فرمائے دے فرمایا کا مثل غیث اعجب الکفار اللہ فرمائے دے تیری زندگی دی مثال ایویں ہے جی میں کوئی جٹ بندہ جی میں کوئی کسان بندہ جی میں کوئی رڑ رہاون والا اپنی زمین دے اندر جرے والے بیج ونج داخل کر رہے مالک فرمائے دے میں آسمان تو پانی نازل چکرے نا جڑے والے زمین تو انگوری نکل ونجے والے جٹ جرا بیج رہاون والا ہے جرا کھیتی رہاون والا ہے وہ اپنی کھیتی کو اپنی محنت کو دیکھ کے خوش تھی نہ کھڑا ہوں دے عجب الکفار نباتو ہو مالک فرمائے دے جیویں جٹ جیویں کسان اپنی انگوری کو زمین دے وچوں زمین دے اندروں نکتے ہوئی انگوری کو دیکھ کے جیویں خوش تھی نہ کھڑا ہوں دے اللہ فرمائے دے ایویں جرے ویلے تو ماں دے پیٹ کو نو باہر اندی ایویں تیکو بھی تیرا ابا تیری اماں تیرے دوست تیرے بھرا تیرے رشتہ دار تیکو دیکھ کے خوش تھی دے کھڑے ہونن مالک فرمائے دے یہی جو فترہ مصفرہ چاند دیوانا گزرن دے بعد جرے ویلے فصل پک وین دیئے کانک جرے ویلے پیلی ترتی تھیون لگ دیئے والے جٹ کسان بہت زیادہ خوش تھیون لگ دے ان کو پتہ لگ وین دے جو ہون میں کو میری محنت دا سمر پیا مل دے ہون میں کو میری محنت دا نتیجہ ملن والا ہے اللہ فرمائے دے جیویں جٹ پکی ہوئی فصل کو دیکھ کے پیلی گندم کو دیکھ کے خوش تھی نہ کھڑا ہوں دے مالک فرمائے دے ایویں تیرے ابا اماں تیرے رشتہ دار تے کو دیکھ کے تیری جوانی کو دیکھ کے خوش تھی دے کھڑے ہوندن پیچھے کیا آدن ساڑا سی ہون پتر نوجوان تھی آئے پر اے تو پتہ کوئی نہیں جوان تو ضرور تھیا کھڑے پر اے پتہ کوئی نہیں جو پتر دی زندگی گھٹ دی پئیے ودھ دی نہیں پئی بلکہ گھٹ دی پئیے اللہ کریم فرمائے دے تکو تیری زندگی دے اندر بھی میں آخرت سمجھا دیتی ہے عجب الکفار نباتو ثم یہیج
فتراہ مصفرا ثم یکون حطاما ہولے ہولے سبحان اللہ دے بیٹے بارو پولیس تو نہیں آئی کھڑی زوردار کو سبحان اللہ اور میرے بلوچ بھراؤ کشا سمجھی اندی پیے یا کوئی نا اچھا میں بلوچ برادر اگر سمجھ میں نہ گئے تو ٹھیک ہے اگر سمجھ نہ میں نہ گئے تو گوڑا آگا ہیچ فائدہ نہ ہے نا اچھا سمجھ میں نہ گئے ماشاءاللہ ماشاءاللہ شرح شاید ڈھیر سمجھ میں نہ گئے ماشاءاللہ شاہ پھجے نشتی ہے نا وے واسطہ ماشاءاللہ ماشاءاللہ اللہ قبول کھت سہیں ماشاءاللہ اے مبارک برازنی خوشی اللہ پاک قبول کھت نا اے بلا خوش نصیبہ جو شاد موقع چکا ایشا قرآن مجید پڑھائیں تو شاد موقع چکا ایشا عبدالوہاب بلوچ رگوانج تو یاسین حیدر رگوانج تو ماں خوش نصیبی ہے صحیح ایشا نہیں ماشاءاللہ دعا کن اللہ پاک ہر بلوچ را ہوئے ترے پروگرام نہیں کھنگا توفیق دا اللہ پاک قرآن مجید نے مثال دا دو چھے مثال دا دو دنیا مثال دا دو جو یہ دنیا فانی ہے اللہ پاک کا نزدیک یہ دنیا ہیچ حیثیت نائنا اللہ پاک کا قرآن مجید نے اعلان کھدو ثم یہیج فتراہ مصفرا اللہ پاک کا اعلان فرمائے تو جو تھاو وذی فصل ر گندہ ہڑتا ملا گندی ور گندہ جو گندی ور تیار ہیں ہنگا تھو گندی ور گندو کے خوش بھی آ ہوئے تروزی بچر تلا جوانی نو گندہ تا بچر دے گندو کے خوش بھی آ اللہ فرمائے دے جیویں تو فصل کو دیکھ کے خوش تھی نہ کھڑا ہوں دی کہ دہو پانی دا انتظام کریں دی کہ دہو چٹا کاغذ لٹکا دیں دی جو ایکو کانت لالے نہ کھاویں کہ دہو چیڑیا نہ کھاویں جن دی حفاظت کریں دا رہ گئی ایک وقت اندے خود داتری چاہ کے اپنی کنک کو اپنی فصل کو کپن گیا بیٹھا ہوں دی جڑے ویلے آئے بندہ آئے ڈاٹا آئے کسانا جڑے ویلے تو اپنی فصل کو اپنی گندم کو اپنی رڑھ کو زمین کنے جدا کریں دا بیٹھا ہوں نہیں اللہ فرمائے دے تیرے کنو کوئی پچھن والا ہے کوئی تیرے کنو آنا پچھ دے وہ کوئی تڑہن ہاتھ پکڑیں دے کیا کوئی اے یا نہ دے جو کال تائیں ہی دے حفاظتہ کریں دا رہ گئی ہی کو پانی دے نہ رہ گئی پی پہ کھڑکا گیلہ ڈھکڑے نہ رہ گئی آج ہون کپے نہ بیٹھی کیا کوئی ہاتھ پکڑنے دے مارکا کوئی نا کیا آدن آدن سے اپنی فصل ہے کیا آدن جو اپنی فصل ہے اللہ فرمائے دے جیویں تیرا کوئی ہاتھ نہیں پکڑیں دا ایویں میری قدرت کو بھی کوئی روک نہیں سکتا میں چاہاں بچپانے چاہ گھنا میں چاہاں جوانی چاہ گھنا میرے کنو کوئی پچھن والا کوئی نہیں مالک فرمائے دے ایڈو فصل ترڑ کو کپ کے زمین دے اتے سما دے نہیں جیویں تو رڑ کو زمین کنے جدا کر کے وال زمین دے اتے سما دے نہیں میں مالک تیرے جسم کنے تیری روح کو جدا کر کے تے کو پھٹے دے اتے سما دینا توجہ کرو مسلمان اے پھٹے دے اتے کون پیا سم دے اے او پیا سم دی جرہ دنیا دے اندر سردارا اے او پیا سم دی جرہ دنیا دے اندر خان تا ملک تا جاما اے او پیا سم دی جرہ دنیا دے اندر سینہ اکڑا کے ٹردہ اے او پیا سم دی جرہ دنیا دے اندر اللہ اکبر آدھا جو میں جہی جوانی ڈٹھی کوئے نہیں ماں خانا ماں جاما ماں ملکہ ماں سردارا میں کھسے مقابلہ نہ کھاز کھت جوانی میں چکات کو طاقت صرف منہ ملزو اللہ پاک عرش تو اعلان فرمائے دے والا تمشی فی الارض مرحا انکا لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اللہ فرمائے دے دنیا دے اندر رہن والا انسان میری زمین دے اتے اکڑ کے نہ چل فخر نہ کر تکبر نہ کر تو نہ آسمان کو چیر سکتی نہ پہاڑیں کو چیر سکتی بلکہ تیری اتے تے کو وقت آمن والا ہے جڑے ویلے میں رب نے تے کو پھٹے دے اتے سما دیونے تیرے کپڑے انہیں لہاونے نہیں بلکہ انہیں کینچی ڈال چیر کے لہا گننے
یہ کون پیا سن دے پھٹے دے ہوتے ہیں؟ سردار پیا سن دے، خان پیا سن دے، ملک جام پیا سن دے۔ اللہ فرمائے دے جیویں تو رڑھ کو کپ کے زمین دے ہوتے سما دینی، توجہ ہے، ایویں میں رب تیری روح کو تیرے جسم کنے جدا کر کے پھٹے دے ہوتے سما دینا، جیویں فصل والے مار کا فصل کو گنڈھے بدھینن، ایویں تیرے کفن کو بھی بادھ دیتا ویندے، جیویں مار کا گنڈھے چاہ کے تھریشر دے اندر داخل کرینن، ایویں میں رب تے کو چوا کے قبر دے اندر داخل کروا دینا۔ او دو رڑ تے گندم تے فصل جو ہی تھریشر دے اندر داخل تھی نیے، دانے علیحدہ تھی ویندن، بھو علیحدہ تھی ویندے۔ اللہ فرمیندے جیویں تو رڑ کو تھریشر دے اندر داخل کرینی، ایویں میں رب تے کو مونڈے دے اتے چوا کے قبر دے اندر داخل کر دینا۔ جڑے ویلے تو قبر دے اندر داخل تھی نی، ایڈو تیرے نیکیاں علیحدہ تھی ویندن، ایڈو تیرے گناہ علیحدہ تھی ویندن۔ اللہ فرمائیں دے اگر اپنے گھر چو ہوئے تو وقت بھی دنیا دی حیثیت کو سمجھ، دنیا دی حقیقت کو سمجھ، سفر چو ہوئے تو وقت بھی دنیا دی حقیقت کو سمجھ، حضر چو ہوئے تو وقت بھی دنیا دی حقیقت کو سمجھ۔ دنیا دی حقیقت کو سمجھن تیرے ذمہ اور تیرے گھر کو رحمت دا مرکز بنا دے ون میں رب کریم دے ذمہ۔ لوگو دنیا دی اللہ کریم دے نزدیک بھی کوئی حیثیت کوئی نہیں، اور اللہ دے بعد ان دے رسول دے نزدیک بھی کوئی حیثیت کوئی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم چٹائی مبارک دے اتے ستے ہوئے آرام فرمائیں، آپ دے جسم دے اتے چولت قمیص موجود کوئی نہیں۔ اللہ دے نبی ستن وال اٹھی بیٹھن، اچانک پیچھو کنے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ تشریف گھنن۔ لوگو کون عمر جرا مشورہ زمین دے اتے دے وے، رب عرش تو قرآن بنا کے نازل کر دے وے۔ لوگو اے عمرے جیری گلی کنو گزر ونجے ہاں شیطان کو بھی جرت نہ تھی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر اپنی زبان نبوت نال اعلان کریں نے ہاں، فرمایا عمرہ پیارا یار عمرہ، اللہ کریم نے تے کوئی اتنا عزت دیتی ہے، تے اتنا آخرت دی تیاری کیتی ہے، تے اتنا ایمان والی زندگی بنائی ہے، جو جیری گلی کنے گزر ونجے شیطان کو بھی جرت نہیں جو رستے کنے گزر ونجے۔ وجہ کیا ہے جو انہیں دے نزدیکی دنیا دی حیثیت کوئی نہ ہے۔ یہ تو آدھے سارے نزدیک دنیا دی حیثیت ہے نا، دنیا دی حیثیت ہے تو ایک وگے دی وجہ کنے بھیرا کو قتل کر دیتے سے، دنیا دی حیثیت ہے ہم شاید حق کھا گئے نا، روپے پیسے ٹکے دی حیثیت ہے، ایمان دی حیثیت کوئی نہیں، آخرت دی حیثیت کوئی نہیں۔ اگر آخرت دی حیثیت سارے نظریں چ ہوئے آ تو دنیا چ اے جڑا دنگا، اے جڑا فساد، اے جڑا ظلم برپا نہ ہوئے آ۔ ایک بننے دی وجہ کنے 7 بندے قتل تھی ویندن۔ کل تو سا اخبار اچ پڑھیا ہو سی، یہ اوبھے پاسے پشاور والے پاسے چاند مرلیں دے اتے جھیڑا تھا، 7 بندے 6 بندے 5 بندے ہکے خاندان دے ہکی دفعہ مر گئے۔ وجہ کیا ہے؟ جو دولت دی محبت آئی نا، وجہ ہے جو پیسے دی محبت ہے، ہی دنیا دی محبت ہے۔ اے پلاٹاں، اے زمین، اے دھان دولت اتھائیں پئی رہ سی، جرے مرنا لے ہون او مر گئن، باقی او دولت اتھائیں پئی ہے، زمین اتھائیں پئی ہے۔ ہی واسطے مسلمانہ خیال کی تکر، ای دنیا واسطے جھیڑے نہ کی تکر، ایک گٹھ ایک بالشت واسطے جھیڑا نہ کی تکر زمین دا۔ نبی علیہ السلام فرمائے جرا کہیں مسلمان دی ایک گٹھ جتنا، ایک بالشت جتنا زمین کھا گئے، یطوقہو یوم القیامہ، اللہ پاک 7 زمینہ قیامت لیواروں دی گیچی ہے سٹے سی۔ دعا کر اللہ پاک تک میں کو آخرت نال محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ یہ دنیا دے جھیڑے ہی واسطے ہیں جو تیرے میرے نزدیکی دنیا دی حیثیت ہے، لیکن اللہ تعالیٰ دے نزدیکی دی کوئی حیثیت کوئی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جڑے ویلے اٹھی بیٹھن، حضرت عمر بن خطاب نے آپ دی کانڈ مبارک دے چٹائی تے تڈی دے نشان ڈٹھن۔ حضرت عمر دے ایمان کو برداشت نہیں تھی آیا، عمر رومن کھاڑ گئے۔ کہیں ویلے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ڈٹھے،
آپ نے ارشاد فرمایا ما یبکی کا یا عمر، عمر پیارا یار عمرہ خیر ہے کیوں رونا کھڑی شالا نہ روے عمرہ۔ حضرت عمر بن خطاب جواب لیں دے آدھے آئے اللہ دے محبوب پیغمبر میں روانا تو بیا کیا کراں، ایڈو تو آدھا شان دے داں، ایڈو تو آدھا مقام دے داں، جنہیں ملے تو سا چل دے وے رب عرش تو قرآن بنا دے دے، ایڈو تو آدھا مقام دے داں، ایڈو تو آدھی سادگی دے داں، ایڈو کیسر و کسرا دے بادشاہیں کو دے داں، انہیں دے بڑے نرم بسترے ہیں، نرم صوفے سیٹ ہیں، نرم گدے ہیں۔ اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایڈو تو آدھی عظمت کو دے داں جو تو آدھا چلن بھی قرآن، تو آدھا صبر بھی قرآن، تو آدھا شکر بھی قرآن، تو آدھا سفر بھی قرآن، تو آدھا حضر بھی قرآن، تو آدھے بیٹے دا ذکر بھی قرآن، تو آدھے بیویں دا ذکر بھی قرآن، تو آدھی نماز دا ذکر بھی قرآن، تو آدھے مکہ دا ذکر بھی قرآن، تو آدھے مدینے دا ذکر بھی قرآن، تو آدھے صدیق دا ذکر بھی قرآن، تو آدھے عمر دا ذکر بھی قرآن، تو آدھے عثمان دا ذکر بھی قرآن، تو آدھے علی شیر خدا دا ذکر بھی قرآن، تو آدھے اٹھن بہن دا ذکر بھی قرآن۔ اے اللہ دے محبوب اوڈو تو آدھا شان ڈٹھم، اوڈو تو آدھا مقام ڈٹھم، ایڈو تو آدھی سادگی ڈٹھیم، میرا ایمان برداشت نہیں کیتا لہٰذا میں رومن کھڑ گیا۔ اے دو جہان دے سردار امام الثقلین امام القبلتین ساقی کوثر شافی معشر، اے دو جہان دے سردار، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میری زندگی تو آدھی ہوتے قربان، میری خوشی تو آدھی ہوتے قربان، میرا مقام تو آدھی ہوتے قربان، میرے ابا اممہ تو آدھی ہوتے قربان۔ اے سونے محبوب اگر حکم کرو تو میں تو آپ کو بسترہ بنوا دے وہاں، کیا کراں؟ بسترہ بنوا دے وہاں۔ اجن اے بات پوری کوئی نہیں تھی، اللہ کریم نے عرش تو جبرائیل کو روانہ فرما دیتے، جبرائیل جی رب جلیل جلدی کر میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کو ان کے آنکھ، اے میرے سونے محبوب اگر نبوت والی زبان کو ایویں حرکت چاہ دیو تو میں مکے دی پتھریلی زمین کو سونا بنا دے وہاں۔ اے ہوں ہاتھوں میں تو بجھے کیا کھواں اگو اللہ سے یہ صرف مکہ دی زمین نہ بلکہ ساری 14 طبق کائنات سونا بنا دے۔ اللہ اکبر۔ لیکن اصلا تساں دنیا نال پیار کرنے ہیں تو آدھے سارے نزدیک سونے دی حیثیت ہے، دنیا دی حیثیت ہے، چاند پیسے تے چاند ٹکیں دی حیثیت ہے، لیکن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نزدیک لوگو ای دنیا دی حیثیت کوئی نہ ہے، اگر حیثیت ہے تا آخرت والی زندگی دی حیثیت ہے۔ این واسطے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرمایا نانا او میرا مالکا میرا پروردگارا میں چاہدا تیرا محبوب ایک ٹائم دا رزق نصیب فرما، ایک ٹائم دی روٹی نصیب فرما، اللہ سے یہاں کھا کے تیرا شکر ادا کراں۔ وڈی گال ہے یار، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک ٹائم کھا کے رات دیہاں رب دا شکریہ ادا کر گئے۔ آجی بلوچ دا گھر سونے چاندی کنے جو بھریا لاتے وقت بھی آدھے میرے کنے کشا کوئی نہیں، وقت بھی نہ شکریہ، ڈرام سارے کانک کنے بھرے لاتے ہیں، دانے کنے بھرے لاتے ہیں، جیباں فول لین 10 تولے 15 تولے گھر جو سونا لاتے، زکاة یاد کوئی نہیں، واتی آدھے ہیں کشا کوئی نہیں۔ اللہ اکبر۔ دعا کر اللہ پاک تے کو میں کوئی بد نصیبی کنے نہ شکری کنے بچاوے یار۔ قربان ونجا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دے ہوتے ہیں، کیا جواب دیں دے سونا آدھے مالکا میرا پروردگارا ایک ٹائم دا رزق دے کھا کے تیرا شکریہ ادا کر بحثا، دوجھے ٹائم دا نہ ہو سی تیرے کنو گیڑ گڑا کر کے آجزی کر کے تیرے کنو منگساں، اللہ سے یہاں دیندہ تو نہ تھک، میں محمد صلی اللہ علیہ وسلم تیرا شکر ادا کریں نہ تھک ساں۔
معلوم تھی دے دنیا دے اندر رہن والا مسلمانہ اگر عزت مل دی ہے تا آخرت نال پیار کرن دے نال، اگر دنیا کائنات دے اندر عزت دے تاج مل دن، جنت والی زندگی مل دی ہے تا آخرت نال پیار کرن دے نال۔ آخری باتاں بیان کریں نا، میں اپنی بات مکیندا پیا، وقت کافی گزر گئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرا سوہنا مالکا پروردگارا، اللہ سیاں اگر ہی پتھریلی زمین کو تو سونا بنا بھی دے ویں تو میں محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا وعدہ ہے تے رب نال، میرا وعدہ ہے میں یتیم پیغمبر دا وعدہ ہے، میں ساقی کوثر شافی معشر پیغمبر دا وعدہ ہے، جو ای پتھریلی زمین کو مکے دے پہاڑے کو ترے جہاڑے کنے پہلے تیرے رستے دے اندر خرچ کر دے سان۔ آؤ دنیا دے اندر رہن والا مسلمان، اگر آخرت نال پیار کرنی تو ایویں پیار کر، اللہ فرمائے دے جی میں میرا محبوب پیار پیا کریں نے، تیرا چلن بھی عزت والا تھی ویسی، تیرا گھر بھی عزت والا تھی ویسی، تیری دنیا دی زندگی بھی برکت والی تھی ویسی، میں تیری خوشی کو بھی رنگ لا دے ساں، تیرے شادیں کو بھی برکت لا دے ساں، تیرے نکاح دے جوڑیں دے اندر بھی برکت نازل کر دے ساں۔ اللہ فرمائے دے او دنیا والے ہو، این دنیا نال پیار نہ کرو، آخرت نال پیار کرو، این دنیا دی میں رب دے نزدیک بھی کوئی حیثیت کوئی نہیں، اور میرے نبی دے نزدیک بھی دی کوئی حیثیت کوئی نہیں۔ اللہ فرمائے دے ایویں میرے نبی دے یاریں دے نزدیک بھی دی کوئی حیثیت کوئی نہیں۔ آخری بات سن، بس بات مکاون والا ہاں۔ حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ، سارے آکھو رضی اللہ عنہ، مکے دا بہوں وڈا تاجرے، کتھو دا تاجرے؟ مکے دا بہوں وڈا تاجرے، جرے ویلے مکے دے اندر آیا ہاں تجارت کرن واسطے غریب ہاں، جرے ویلے مکے دے اندر تجارت کیتی اس تاجر بن گئے، بہوں سارا پیسہ ہوندے کنو جمع تھی گئے، درہم و دینار دا مالک تھی گئے، سونے تے چاندی دا مالک تھی گئے۔ ایویں وقت گزر دیں ایک جہاڑے دل چ خیال آئیس، اپنے آپ کو آکھن لگ دے، آدھے او صہیبہ کڈن تکی دنیا نال پیار کرے سیں، کڈن تکی دنیا کو ترجیح دے سیں، کڈن تکی دنیا کو حیثیت دے سیں، ایویں کر اے دنیا فانی آئی جو مدینے چلیا ون، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان گھننا، اللہ تے بھی ایمان گھننا، تو اندے رسول دے اتے بھی ایمان گھننا، اور آخرت دے ڈیہی دے اتے بھی ایمان گھننا۔ حضرت صہیب رومی رضی اللہ عنہ جرے ویلے ڈیہی دا روانہ تھی ون لگ دن، ایڈو مکے دے تاجر ول ہیٹ ویندن، ایڈو مکے دے تاجر محاصرہ کر ویندن، آدنو پیارا صہیبہ کتھاں پیا ویندی؟ صہیب رومی رضی اللہ عنہ جواب دیندن، جو میں مدینے والی سرکار دو جہانے دے سردار دو پیا وینا۔ مکے دے تاجر جواب دیندن، آدنو صہیبہ جرے ویلے تو مکے دے اندر آیا ہمیں، تیرے کنو کوئی پیسہ ٹکا پیسہ درہم دینار پیسہ پھنجی تیرے کنو موجود کوئی نہ ہے، آج تو مکے دے اندر آ کے مکے دے اندر تجارت کریں بڑا امیر بن گئی، بڑا تاجر بن گئی، لہذا ہن تو مکے تو واپس پیوینی ایمان تے اسلام کو قبول کرن واسطے، لہذا اسا تک مکے تو واپسی نہیں سے ونجن دیندے۔ حضرت صہیب رومی رضی اللہ عنہ گھر واپس والین دل وچ خیال کیتے نے جو رات دا نکلا رات دا سفر کراں، وہ تو مکے دے تاجریں رات دا بھی جاسوس چھوڑے ہوئے جرے ویلے رات دا سفر کرن لگے، جاسوس مل گئے، انہیں کہ کیا تو صہیب نہیں میں؟ یہ جواب دیتے جی ہاں میں صہیبہ، تو انہیں جواب دیتے او صہیبہ تے کو پتہ ہے مکے دے تاجریں تیرے واسطے کرفی لایا ہوئے، مارے شلہ لایا ہوئے، انہیں کہ صہیب کو نہیں ونجن دیونا۔ حضرت صہیب رومی رضی اللہ عنہ انہوں گو نبی دے سامنے کلمہ کوئی نہیں سی پڑھیا، لیکن ان دے دل چ اسلام تے ایمان دی محبت آ چکی ہے۔
ایک نکتہ سمجھے جڑے ویلے ایمان دی محبت آ ونجے جڑے ویلے دولت دی محبت نکل ونجے آخرت دی محبت آ ونجے تو ول بندہ دنیا دا لالچی نہیں ہوندا ول بندہ آخرت دا لالچی تھی ویندے بھاویں دنیا دے لکھاں بھی بندے دے سامنے آ ونجن بھاویں دنیا دے کروڑاں بھی بندے دے سامنے آ ونجن پر وقت بھی بندہ لکھیں کو ٹھوکر مار سکدے کروڑیں کو ٹھوکر مار سکدے سونا چھوڑ سکدے چاندی چھوڑ سکدے دنیا دے سردار چھوڑ سکدے دنیا دی تجارت چھوڑ سکدے پر ایمان کو کدھی نہیں چھوڑ سکدا صہیب رومی رضی اللہ عنہ دے دل وچ خیال ہے جواب دیتے سو جو کافر جرہ ہوندے او پیسے دلالچی ہوندے جواب دیتے سا کہ سو مکے دے جاسوسو ایک گال میری سن دیو انہیں کہ جی تو کیا کھڑا چاہنی صہیب نے جواب دیتے تو حکومہ ہے کہ جو جہاں خزانہ دساون والا اگر وہ خزانہ تو سچا گھنسو تو سا وڈے تاجر تو وڈے امیر بنوے سو انہیں جواب دیتے جی جی دسا صہیب خزانہ کی تھے پیارے صہیب نے جواب دیتے ونجو جرا گھر چھوڑ کے وینا پیا ہوں گھر دے دروازے دی مہاڑی تے درسال دے تلے سونا موجود ہے ونجو منے دے حساب تے کلو دے حساب تے او سونا چاہ گھنو پر میں کو چھوڑ دیوں او پیارا صہیب بھائی جائے اپنی دولت دے کے اپنی جان مول گھی دی کت واسطے ایمان واسطے کت واسطے آخرت دی زندگی واسطے ذرا تو میں تو سوچوں جو ایمان واسطے ایک ٹکا آنا روپیہ دیون واسطے تیار کوئی نہیں سے تیرے میرے گھر سونے تے چاندی نال بھرے لاتن توجہ کر کہیں زکاة دیتی یا کوئی نہ جی ہو جے عملین ولی جو جے اللہ اکبر فیصلے آسمان تو نازل تھینن اللہ فرمائے دے تو اپنا کردار صحیح کر تو اپنے دل دے اندر آخرت دی حیثیت پیدا کر آخرت دی محبت پیدا کر اللہ فرمائے دے تک حقیو جے جوان دا دساواں جیدہ نا پیارا صہیب صرف آخرت کو ترجیح دیتی اس آخرت نال پیار کیتے اس اپنی دولت قربان کر دیتی اس اپنا وطن قربان کر دیتے سی اپنی تجارت قربان کر دیتی اس جنہے والے اپنا پیسہ دے کے اپنی چاندی سونا اپنی تجارت دی کھٹی اپنی پوری دی پوری دنیا دی جمع پونجی دے کے جنہے والے اپنی جان کو مل گھی دس خرید کی تس صرف اللہ کریم دی ذات واسطے اللہ فرمائے دے صہیب مکے تو روانہ تھے ایڈو صہیب مکے تو روانہ تھا میں رب نے عرش تو جبرائیل کو روانہ کر دیتے اللہ فرمائے دے جو چاہنی میں کو دنیا دے اندر بھی عزت ملے میرے دنیا دے اندر بھی چرچے ہوئے آخرت دے اندر بھی چرچے ہوئے جے چاہدائی قبر جنت دا ٹکڑا بنوانے جے چاہدائی جو میں کو میدان قیامت دے اندر جام کوثر اللہ دے محبوب پیغمبر دے ہتھیں کنے ملے اللہ فرمائے دے ایویں پیار کر آخرت والی زندگی نال جیویں میرا پیارا صہیب محبت پیا کریں دے جی میں پیارا صہیب آخرت والی زندگی نال پیار پیا کریں دے حضرت صہیب رومی رضی اللہ عنہ ایڈو جڑے ویلے روانہ تھین اللہ پاک نے جبرائیل کو قرآن دے کے اپنے محبوب دو روانہ کر دیتے فرمایا او جبرائیل وان میرے محبوب کو وان قرآن سنا میرا بندہ پیارا صہیب نہ پہنچے تو پہلے قرآن دی آیت بطور خوشخبری گھن وان جبرائیل قرآن چاہ کے آئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد قباء دے اندر فجر دی نماز پڑھا کے جڑے ویلے باہر نکتن اللہ دے نبی نے پریں کنے ڈٹھے توجہ ہے توجہ کرو ہے مارکا تسا انتظام دو نہ دیکھ لو اگر تسا قرآن سننے نبی علیہ السلام دا فرمان سننے حقیقت بات ہے اگر اتھو تمہاری توجہ اتھا لگی گئی تو یہ ثواب سارا ظاہتی ویسی اللہ اکبر انہیں لوگیں دا بڑا مقام آ بڑی عظمت ہے چل دے وہ زمین دے وہ تہن اللہ عرش تو انہیں دے شان قرآن نازل کریں اللہ اکبر توجہ ہے
خیال کرائے متنا کو مولو صاحب جرا کچھ پڑھے سے توارے ملکے سارے ملک نہ کرائے بھائی جان اے ملک اللہ رواج توارے آسے پاسے بہت سارا ودے دعا کر اللہ پاک عمل کرن دی توفیق نصیب فرماوے توجہ نال سنن تے سمجھن دی توفیق نصیب فرماوے آخری بات ایڈو حضرت صہیب رومی رضی اللہ عنہ روانہ تھین اور مسجد قباء کنو اللہ دے نبی استقبال واسطے باہر آئین پریں کنے دور کنے اللہ دے نبی نے ڈوہے ہاتھ کھڑے کر کے اللہ دے نبی نے استقبالاً اعلان فرمایا ربح یا صہیب مرحبا یا صہیب مرحبا یا صہیب مبارکباد ہوئی صہیبہ مرحبا صہیبہ ایو جا سودا کی تھی جو دنیا دے تاجر تے سوداگر رل ونجن پر تیرے سودے دا مقابلہ نہیں کر سکتے تیری تجارت دا مقابلہ نہیں کر سکتے اے اللہ سیاں کینجی تجارت کیتی ہے اللہ فرمے دے میں قرآن دی آیت نازل کیتی ہے قرآن پڑھ تک سمجھ آوے سی جو صہیب نے کینجی تجارت کیتی ہے اللہ پاک فرمے دے فرمایا وَمِنَ من یشری نفسه ابتغاء مرضات اللہ واللہ رؤوف بالعباد اللہ فرمائے دے او میرا سوہنا محبوب پیغمبر لوگیں دے وچوں کچھ ایجو جے میرے بندے بھی ہیں ایجو جے لوگ بھی ہیں جنہیں میرے واسطے سب کچھ قربان کر دیتے حتیٰ کہ اپنا پیسہ دے کے اپنی جمع پونجی دے کے اپنا سونا چاندی دے کے دنیا دا سارا ساز و سامان دے کے اپنی جان اللہ کریم دی رضا واسطے مول گے دیے اللہ فرمائے دے مسلمانہ تو ٹکانا اللہ دے ناتے میرے ناتے خرچ کرن واسطے تیار کوئی نہیں میں اے او تو پیارا صہیب اللہ فرمائے دے جے سب کچھ میرے واسطے قربان کر دیتست تو والا توجہ کر استقبال واسطے بھی میں ہستی کو بھیج دیتے جن کو پوری 14 طبق کائنات دا رحمت بنائے ہی واسطے اللہ کریم فرمائے دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ فرمائے دے اگر آخرت دے اندر میرے محبوب دا استقبال چاندیں میرے محبوب دے یاریں دا استقبال چاندیں تو آخرت کو ترجیح دے بہت سارے قرآن دے جو جے مقام ہیں جتا اللہ پاک نے دنیا دی فانی ہومن کو اور دنیا دی بے ثباتی دا ذکر کیتے اللہ فرمائے دے دنیا دے اندر رہن والا مسلمانہ واللہ عنده حسن المعاب وما الحیات الدنیا الا متاع الغرور وما هذه الحیات الدنیا الا لہو ولعب وان الدار الاخرة لہی الحیوان اللہ پاک نے کتھائیں اعلان فرمائے انما مثل الحیات الدنیا کما ان انزلناه من السماء فاختلط به نبات الارض وقت کوئی نہیں ورنہ تک قرآن سنا وہا دعا ہے اللہ پاک میں کو اور تو ہاکوں آخرت دی تیاری کرن دی